حضرات تیرا رجب جمعۃ المبارک دا دن آیا ہے، جناب علی دی امی فرماندیاں نے میں کعبے دے نیڑے کھڑی ہو گئی ہوں، آواز آئی ہے فاطمہ تو ساڑھے ویڑے آ جا، تو کعبے دے اندر آ جا، کیوں کائنات نو دس چھڑے آئے، حضرات جملے لے جایا جے، ایک کعبہ بھی پاک ہے، مولا علی دی مامی پاک ہے، نانا حضرات جملے سینے دے لے جایا نے، کعبے دے اندر جناب فاطمہ بنت اسد فرماندیاں نے، کعبے دی دیوار شاکے ہوئی ہے، آواز آئی اندر آجا، علی دی ماں اندر آجا، علی بھی ساڑا ہے، اسی علی دے جناب فاطمہ فرماندیاں نے، میں کعبے دے اندر آ گئی ہوں، حضرات جملے سنے آج ولادت دا ویلا قریب ہے، مولا علی دی ولادت کعبے دے اندر ہوئی ہے، جناب فاطمہ کہنے لگیاں میں علی چکی آئے، میں علی چکی آئے، حضرات جملے لے جایا جے، کون مولا علی مشکل کشا ہے، کون مولا مرتضیٰ جے، نبی دی امی فرماندیاں نے، حضرات جملے سنے آ رہے، جسنو نبی اپنی ماں آندہ ہے، جسنو کملی والے اپنی امی آندے نے، جناب فاطمہ آندیاں نے، جدو میں علی نو لے کے بنے آئیاں، مینو انج پیا لگدا ہے، ہر طرفوں آواز آ رہی ہے، فاطمہ مبارک ہوئے، تیری گود وچے ولیاں دا امام آ گیا ہے، تائیوں تیال اعلان کہہ رہے ہیں، کعبہ بھی راضی حجوے، دنیا بھی راضی عجوے، کعبہ بھی راضی عجوے، دنیا بھی راضی عجوے، ولیاں دا بادشاہ مولا علی شہنشاہ۔ اس مہینے دے اندر خلیفہ چہارم دماد رسول حضرت مولا علی شیر خدا آپ دی ولادت 13 رجب نو، کنی نو 13 رجب نو آپ دی ولادت، کل 10 سے ان قریب ہی 13 میں، 13 رجب المرجب نو حضرت مولا علی شیر خدا سیف اللہ، اللہ دی تلوار، سیف الرسول، رسول دی تلوار، 13 رجب المرجب نو حضرت مولا علی شیر خدا مشکل کشا رضی اللہ تعالی عنہ آپ دی ولادت دا دن نے، اللہ پاک آپ دی ولادت دن دا صدقہ ساڑھے ساریاں دی بخشش و مغفرت فرمائے۔ جس طرح صحابہ دا ذکر اسی کرنے، حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی، اسی طرح مولا علی دا بھی ذکر کرنے ہیں، اور دلوں کرنے اور اندروں کرنے، اور اسے نیت نال اسے ارادے نال کرنے ہیں۔ 13 رجب یہ او مہینہ ہے جدے اندر مولا شہنشاہ، مولا مشکل کشا، دماد رسول اور بابا جی نبی پاک دے ویر، غمخاراں دے غمخار، یتیماں نال پیار کرن والے، مسکیناں دی خبرگیری کرن والے، غریباں دی خبرگیری کرن والے، شہنشاہ ولایت، شہنشاہ ولایت حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ دی ولادت سارے مسلمانوں نو مبارک ہوئے۔ آپ دی ولادت، اور میں وہ آپ دی ولادت دے حوالے دے نالی بابا جی 13 رجب دی شام ہوئے، آپ دی والدہ جناب سیدہ فاطمہ بنت اسد ہوئے، اور والد جناب ابو طالب ہون، توجہ فرمایا جے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دی پرورش حضرت ابو طالب دے ویڑے، اور مولا علی دی پرورش مصطفیٰ دے ویڑے،
اے شان جناب مولا علی دی. کون مولا علی؟ شیر خدا. 13 رجب آپ دی ولادت. مولا علی او مولا علی. بابا جی جدے بارے نبی پاک نے فرمایا الذکر علی عبادہ، علی دا ذکر بھی عبادت ہے. النظر، علی پاک دا چہرہ ویکھنا بھی عبادت ہے. علی پاک دا ذکر کرنا بھی عبادت ہے. علی پاک نو ویکھنا بھی عبادت. علی پاک دا ذکر کرنا بھی عبادت. کیوں؟ علی او علی ہے جنہوں خود مصطفیٰ نے فرمایا علی تو میرا بھی شیر ہے، تو خدا دا بھی شیر ہے. علی مصطفیٰ دا بھی شیر ہے، علی خدا دا بھی شیر ہے. شیر خدا کی کیا جاندہ ہے؟ شیر خدا، اللہ دا شیر. 13 رجب مکے دا شہر ہے. سبحان اللہ، کیسی بات ہے. حضرت مولا مشکل کشا دی والدہ سیدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے کہ بنو ہاشم دیاں عورتاں دے وچ یہ چیز سی کہ جدوں درد زہ ہوندا سی نا انہاں نوں، بچے دی ولادت دا ویلا قریب ہوندا سی تے او حرم کعبہ چ چلیاں جاندیاں سن تے کعبے دی دیوار دے نال اپنا پیٹ لگانا تے درد مک جانی. ویکھو نا فضیلت مقام اس گھر دا، کعبے دے دیوار دے نال اپنا پیٹ لگانا تے درد زہ ختم ہو جانی. جدوں مولا علی شیر خدا دی ولادت دا ویلا قریب ہے نا جی، تے جناب فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا آپ فرماندیاں نے میں بھی نہ چل دی سینے حرم وچ آ گئی. اللہ دا گھر ہے، اللہ دا ویڑا ہے، اللہ دا گھر ہے، اللہ دا ویڑا ہے. کہندیاں نے میں بھی جدوں کعبے دے قریب پہنچی نا تعظیمن واسطے تے درد زہ شروع ہوئی تے میں پریشان ہو گئی. ہن کی کراں؟ گھر جاواں کدھر جاواں؟ میرا وجدان آندا ہے آواز آئی ہونی ہے فاطمہ اندر آ جا، اے جڑا کعبہ ہے یہ بھی ساڈا گھر ہے تے علی بھی ساڈا ہے، علی بھی ساڈا ہے. اے کعبۃ اللہ علی ولی اللہ، اے کعبۃ اللہ تے علی ولی اللہ ہے نا، اللہ دا ولی ہے. اندر آ جا. آج بھی وہ دیوار موجود ہے جی. 13 رجب شان مولا مرتضیٰ، آج بھی وہ دیوار موجود ہے. ولادت مولا علی دی شان بھی دس دی ہے. آج بھی نشانی موجود ہے. جڑے بندے عمرہ حج کر کے آئے نے، ایک نکر دوتے حجر اسود ہے، اس تو پچھلی نکر اوتھوں بھی انہاں غلاف چکیا ہوندا ہے، وہ بھی اونی کہ نکر خالی ہے. وہ جڑی وہ نکر ہے نا جڑے پچھلی ہے، انتھے بھی لوگ جا کے چومدے نے، انہوں بھی جا کے ہتھ لاندے نے. اتھوں دیوار شک ہوئی سی تے مولا علی دی والدہ کعبے دے اندر گئیاں سن. اتھوں دیوار اجے بھی موجود ہے. بڑا ٹیل لایا عرباں نے اس نشان نو ختم کرنے واسطے. اگلے دن بھی کچھ کانڈی تے پتہ نہیں کی لے کے لگے سن انہوں پلستر کرن. وہ نشان نہیں گیا تے نہ ہی وہ جانا ہے، کیونکہ مولا علی دی شان تے مقام تے ولادت. او متے کوئی آندا ہوئے اج بھی جویں لوگ آندے جی کعبے دے اندر مولا علی دی ولادت نہیں. کعبے دے اندر کچھ منکر ایسے نے جڑے آندے جی مولا علی دی ولادت کعبے دے اندر نہیں ہوئی. او میں کہا ہجے تے نشانی موجود ہے، ہجے تے ثبوت موجود ہے، ہجے تے نشانی واقعی موجود ہے اور سامنے روزے روشن دی طرح آیائیں کہ ایتھوں مولا علی دی امی جان کعبے دے اندر گئیاں تے بابا جی اندر ولادت ہوئی. میں کہنا کیسا منظر ہوئے گا. کعبہ بھی رب دا، علی بھی رب دا. آئے ہائے، کعبہ بھی رب دا، علی بھی رب دا. کعبہ رب دا، علی رب دا، مصطفیٰ رب دا، شریعت مصطفیٰ دی. یہ تظیم عظمت مقام مولا علی دے سے وچ آیا ہے. یہ مرتبہ مولا علی دے سے وچ آیا جناب کہ حضرت مولا علی دی ولادت کعبے دے جوف وچ، جوف کے اندر نے درمیان وچ آپ دا مقام، آپ دی شان، آپ دا مرتبہ کہ کعبے دے اندر ولادت ہوئی. تے بڑی شان ہے مولا علی مشکل کشا دی، اور اے بھی بڑی شان ہے. میں کہنا کہ کعبے دے اندر جدوں حضرت مولا علی مشکل کشا دی ولادت ہوئی، میرے کو حوالے موجود نے کہ جنہ علماء نے لکھیا ہے کہ حضرت مولا علی دی ولادت واقعی کعبے دے اندر ہوئی ہے. امام حاکم نیشا پوری، ہن گندے جائیو میں تمہیں نام دسن لگا. امام حاکم نیشا پوری جنہ نے اپنی کتاب دے اندر لکھیا ہے کہ مولا علی دی ولادت کعبے دے اندر
بولو کعبے دے اندر میں چند علماء دا تانوں ذکر کر لگا کہ جڑے جڑے واقعی اپنی کتاباں دے اندر لکھ گئے نے کہ 13 رجب جمعے والے دن مولا مشکل کشا مولا مرتضی علی شیر خدا آپ دی ولادت کعبے دے جوف دے اندر ہوئی۔ نمبر 1 امام حاکم نیشابوری، نمبر 2 ابن جوزی رحمت اللہ علیہ، نمبر 3 حلبی شافی رحمت اللہ علیہ، نمبر 3 فاخی رحمت اللہ علیہ، نمبر 4 ابو زکریہ رحمت اللہ علیہ، حضرت علوسی رحمت اللہ علیہ، حضرت ابن سباغ مالکی رحمت اللہ علیہ، حضرت گنجی شافی رحمت اللہ علیہ، حضرت صفوری شافی رحمت اللہ علیہ، حضرت مسعودی رحمت اللہ علیہ، حضرت زرندی رحمت اللہ علیہ، حضرت امیر سنانی رحمت اللہ علیہ، حضرت دریائی رحمت اللہ علیہ، حضرت محمد بن عبد الواحد رحمت اللہ علیہ، حضرت بستی رحمت اللہ علیہ، حضرت ابن مغزالی رحمت اللہ علیہ، حضرت جوینی رحمت اللہ علیہ، حضرت بسنوی رحمت اللہ علیہ۔ اے او بندے نے تے اگے بھی سنو، حضرت جوینی، حضرت بسنوی، حضرت شبلجی، حضرت خواجہ نصر اللہ ہندی، حضرت عبدالعزیز دہلوی، حضرت ولی اللہ محدث دہلوی، حضرت جنابی، حضرت صالحہ، حضرت عباس محمود، حضرت اہل سنت معاصرین، حضرت عمر سربازی، حضرت مصطفیٰ سبازی، محمد حسیب قادری، عبد الرحمن محبی، اے او نے جیڑے لکھیا بھی تے منیا بھی علی کعبے دے اندر پیدا ہوئے نے۔ اے او بندے جے تے اجے بھی جیڑا نام مننے او دا کی علاج ہے، او دا اللہ علاج کرے گا، سا کی کرنا ہے۔ اے او میں تو انہوں بندے دسے نے جنہاں نے اپنی کتاباں دے اندر اجے اور بھی موجود نے کہ جنہاں لکھیا ہے کہ حضرت مولا علی دی ولادت کعبے دے اندر ہوئی ہے۔ ان سنو 13 رجب ولادت دا ویلا قریب جناب سیدہ فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا جڑیاں حضور دیاں چاچی نے تے جنہاں نو نبی پاک نے اپنے ہتھاں نال قبر چ اتاریا ہے۔ آپ ماں کہندے سن حضرت علی دی والدہ نو، نبی پاک کہندے سن میری ماں نے حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہا۔ ہن توجہ کریو، جدو کعبے دے قریب آئیاں آواز آئی فاطمہ جے کتے نہیں جانا تے ساڑھے گھر آ جا، کیوں؟ کعبہ بھی پا کے جڑا آ رہے ہے او علی وی، بولیا جے علی وی، تائیوں تے علی اعلان کہہ رہے ہیں کعبے چ ولادت حیدر دی، کعبے چ ولادت حیدر دی، مسجد چ شہادت حیدر دی، کعبے چ ولادت حیدر دی، مسجد چ شہادت حیدر دی، فرمان ہے کملی والے دا، سنیو جی، فرمان ہے کملی والے دا، فرمان ہے کملی والے دا، ہے عبادت زیارت حیدر دی، کعبے چ ولادت حیدر۔ آج علی علی ہونا ہے، حضرات جملے سن جایا رہے، کون مولا علی شیر خدا، کون مولا مشکل کشا۔ حضرات 13 رجب جمعۃ المبارک دا دن آیا ہے، جناب علی دی امی فرماندیاں نے میں کعبے دے نیڑے کھڑی ہو گئی ہوں، آواز آئیے فاطمہ تو ساڑھے ویڑے آ جا، تو کعبے دے اندر آ جا، کیوں کائنات نو دس چھڑے آئے۔ حضرات جملے لے جایا جے، اے کعبہ بھی پاک ہے، مولا علی دی ماں بھی پاک ہے،
نانا حضرات جملے سینے تے لے جایا نے کھاپے دے اندر جناب فاطمہ بنت اسد فرماندیاں نے کھاپے دی دیوار شک ہوئی ہے آواز آئی اندر آجا علی دی ماں اندر آجا علی بھی ساڈا ہے اسی علی دے جناب فاطمہ فرماندیاں نے میں کعبے دے اندر آ گئی ہاں حضرات جملے سنے آج ولادت دا ویلا قریب مولا علی دی ولادت کعبے دے اندر ہوئی ہے جناب فاطمہ کہنے لگیاں میں علی چکیا ہے میں علی چکیا ہے حضرات جملے لے جایا جے کون مولا علی مشکل کشا ہے کون مولا مرتضیٰ جے نبی دی امی فرماندیاں نے حضرات جملے سنے آ رہے جس نو نبی اپنی ماں آندا ہے جس نو کملی والے اپنی امی آندے نے جناب فاطمہ آندیاں نے جدوں میں علی نو لے کے بنے آئی ہاں مینوں انج پیا لگدا ہے ہر طرفوں آواز آ رہی ہے فاطمہ مبارک ہوے تیری گود وچ ولیاں دا امام آ گیا ہے بھائیوں تیال اعلان کہہ رہے ہیں کعبہ بھی راضی حجوے دنیا بھی راضی حجوے کعبہ بھی راضی حجوے دنیا بھی راضی حجوے ولیاں دا بادشاہ مولا علی شہنشاہ آج کعبہ بھی راضی ہے جدو مولا علی دی ولادت ہوئی ہے میرا وجدان آندا ہے آج مبارکاں دتیاں جا رہی ہیں آج پرندے بھی راضی نے آج جانور بھی راضی نے آج جنت دیاں حوراں بھی راضی نے آج آسمان دے فرشتے بھی راضی نے آج آندے ہونے نے کملی والے تھانوں مبارک ہوئے تھانوں اللہ نے ویر علی عطا کیتا ہے میرے نبی دے ویر دا نام علی شہنشاہ علی مشکل کشا علی شہنشاہ پھویں کوئی سڑے تے مڑے اعلان آنیا علی نبی دا ویر علی سنیاں دا پیر علی محمد دا ویر علی سنیاں دا پیر علی مشکل کشا علی رہبر بھی ہے علی ہادی بھی ہے علی مشکل کشا بھی ہے علی غریباں دا والی ہے علی یتیماں دا والی ہے علی شہنشاہ ولایت علی بابا یو علی نے جڑے غوث اعظم دے بھی ولی نے حاجہ معین الدین چشتی دے بھی ولی نے داتا علی حجویری دے بھی ولی نے منو ایمانداری نہ دسیا جے ہوئے علی علی ہے علی علی ہے علی مکے آوے پھر بھی علی ہے کوئی امام علی سیال کوٹ آوے پھر بھی علی ہے علی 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 اے ذکر علی پاک دا نام لئیے تو ٹھنڈ پہ جاندی قسم خدا دی سکون آ جاندہ علی بندہ ایک بار نام دو کہ علی مرتضیٰ شیر خدا ولیاں دے امام دا نام مولا علی ہے اے جتھو مور لگ دی ہے نا ولایت دی فقر دی ہے مولا علی دے بوے تو لگ دی ہے اے جنہوں پوچھو انہوں نے آکھو ولایت کتھوں ملی علی دے بوے تو ملی مولا علی دے در تو ملی ہے جدے بارے نبی پاک نے فرمایا کہ میں علم دا شہر ہاں علی او دا دروازہ ہے تے مسجد چاہیے ہو تے دروازے رستے ننگ کے ہی آئے ہو نا تے پتہ چل گیا جنہیں علم لینا انہوں علی دے بوے تے جانا پینا ہے جنہیں حضور دے بوے تے جانا ہے انہوں پہلا مصطفیٰ دے ویر علی دے بوے تے ہونا پینا کیونکہ علم دے شہر دے دروازے دا نا علی ہے علی نو چھاڑ کے فقر لب سکدا
علی پاک نو چھڈ کے فقیری لب سکدی، علی پاک نو چھڈ کے علم لب سکدا نہیں۔ رشد و ہدایت منبع دا نام مولا مشکل کشا ہے، شیر خدا ہے۔ اچھا جی، ولادت ہو گئی۔ حضرت جناب فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ فرماندی ہیں میں مولا علی نو لے کے نا جدو گھر آئی نا تے رولے پہ گئے بھی ولی آیا ہے۔ حضرات توجہ فرمایا جائے، نبی پاک نو پتہ چلے آوے اللہ نے تواڈی چاچی نو پتر عطا کیتا ہے، تواڈے چاچے نو اللہ نے بیٹا عطا کیتا ہے۔ اچھا، نبی پاک نو بھی بڑی خوشی۔ جس چاچے نے بابا جی انی قدر کیتی ہوئے، جس چاچے نے دشمنہ کو محفوظ رکھیا ہوئے، جس چاچے نے سینے نہ لایا ہوئے اور اینا ادب کر دے سا جے نبی پاک دا حضرت ابو طالب کہ دسترخوان لانا کھانے واسطے تے بچیاں تو پتہ بچیاں دی عادت ہے دسترخوان تے بیٹھ جاندے نے تے جے کسے بچے نے روٹی چکن لگنی نا تے حضرت ابو طالب نے فرمایا ٹھہرو ہے جی بابا جی، فرمایا جے میرا پتر محمد نہیں آیا صلی اللہ درود پڑھو ایک باری صلی اللہ علیہ وسلم، اجے میرا مصطفیٰ نہیں آیا، جنہ تک حضور نے نہ ہونا بچیاں نے کھانا نہ کھان دینا انہوں نے۔ توجہ کرے آجے، اور مولا علی مشکل کشا شیر خدا اکھاں نہ کھولیاں، ایدے وچ بھی حکمت جے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم آئے، آ کے چاچی نو پوچھیا بھئی اللہ نے پتر دیتا ہے؟ تے چاچی رون لگ پئی۔ حضور عرض کر دیں چاچی جی تسی کیوں رو رہے ہو؟ اللہ نے پتر دیتا ہے، ایڈی وڈی نعمت دیتی، خوشی دیتی، خوش ہونا چاہیے۔ تے چاچی ہاتھ بن کے کہنے لگی سونیا رونی تاواں پتر بڑا سونا ہے، اکھاں نہیں پیا کھولدا، اکھاں نہیں پیا کھولدا۔ اے بھی پھر بابا جی رمز دی گل ہے، اے بھی سرور دی گل ہے۔ اکھاں نہ کھولیاں مولا علی نے، ماں سامنے میں اکھاں نہیں کھولیاں، باپ سامنے میں اکھاں نہیں کھولیاں، اور سامنے آیا تے اکھاں نہ کھولیاں۔ میرے کریم نبی نے فرمایا چاچی جی پریشان نہ ہویا جے، اکھاں کھلان والا آ گیا ہے، اکھاں بھی علی کھولے گا، لب بھی علی کھولے گا۔ آؤ مسلمان بھائیوں گونگے دی جامعہ مسجد بین آلیا جملے لے جایا رے۔ میرے نبی نے جو ہاتھ اگے کیتے نے فرمایا چاچی علی نو میرے ہاتھاں تے رکھے آرے، حضرات جملے لے جایا رے۔ جدوں جناب علی میرے مصطفیٰ دے ہاتھاں تے آئے نے، جدوں نبوت دے ہاتھاں دے وچے ولایت دا جسم آیا ہے، میرے نبی نے علی دے چہرے والے ویکھے آئے، ہجے بولے نہیں، ادھروں نبی نے علی پاک دے چہرے والے ویکھے آئے۔ لوگوں مولا علی نے اکھاں کھول لیاں نے، اکھاں کھول کے ٹکی ٹکی لا کے میرے کریم نبی والے ویکھی جا رہے آئے۔ حضرات جملے لے جایا رے۔ کسے نے پوچھیا علی جی اساں سنیا آئے تساں کنی دیر ولادت تو بعد اکھاں نہیں کھولیاں، وجہ کی ہے؟ مولا علی کہنے لگے میرا دل کردا سی جتھے میں پیدا ہویا سا او کعبۃ اللہ سی، علی اکھاں ادو کھولے گا جدوں سامنے رسول اللہ ہوئے گا۔ کیا بات ہے حضرات، جدو رسول اللہ سامنے ہون گے، میرے نبی سامنے آئے تے مولا علی نے اکھاں کھولیاں۔ کون؟ مولا علی مشکل کشا نے۔ بابا جی جملے لے جایا رے۔ مولا علی نو گڑتی میرے نبی نے دیتی ہے، مولا علی نو گڑتی میرے کملی والے نے دیتی ہے۔ آج کوئی گڑتی کسے نو دوے تے لوگ آندے نے دادے دے گے آئے، لوگ آندے نے چاچے دے گے آئے، لوگ آندے نے مامے دے گے آئے۔ جھیڑا گڑتی دوے لوگ آندے نے ہوتے تے بچہ گیا ہے، منو ایمانداری نہ دسیا رے، جنو گڑتی دینا لا نبیاں دا سردار ہوئے، جنو گڑتی میرے نبی نے دیتی ہونی ہے۔ دسو پھر کیوں نہ علی نبی تے جاندے، کیوں نہ علی دیاں عادتاں نبی دیاں عادتاں نال مل دیاں؟ ہے لوکی آندے سنے چلدا علی ہے لگدا نبی ورگا ہے،
چلدا علی ہے لگدا نبی ورگا ہے کیوں نہ بابا جی میں تنوں اگلے جمعے بھی آکھیا سی معراج دی رات جڑا بستر رسول تے آیا ہے انہوں علی آندے نے میرے نبی نے علی نو اپنے بستر دے لٹا کے دسیا ہے علی میرے ورگا لگدا ہے دا سونا بھی میرے ورگا ہے اے دا اٹھنا بھی میرے ورگا ہے اے دا بہنا بھی میرے ورگا ہے اے دا کھانا بھی میرے ورگا ہے اے دا پینا بھی میرے ورگا ہے ہوئے جی کہہ لو علی دے وچوں نبی دی تصویر نظر آندی جے علی پاک دے وچوں مصطفیٰ کریم دی تصویر نظر آندی سی گڑتی کنے دیتی نبی پاک حضور صلی اللہ علیہ وآلہ وسلم گڑتی دیتی آج سنو نا لوگوں نے پوچھو کنے کدے تے گیا جی فلانے نے گڑتی دیتی ہوتے تے گیا لوگوں نے گڑتی چنگے بندے دی دیو تے جنہوں گڑتی نبیان دے سردار نے دیتی ہو گئے نبیان دے امام خود گڑتی دیتی حضرت مولا علی نے بھی نبی پاک نے گڑتی دیتی جے امام حسن نے بھی نبی پاک نے گڑتی دیتی ہے تے امام حسین نے بھی نبی پاک نے گڑتی دیتی باپ نے بھی تے پترہ نے بھی ایک خاصا جے اینا دا باپ دا بھی اور بیٹیاں دا بھی کہ انہوں نے گڑتی نبی پاک نے دیتی ہے اور پھر وہ مقام وہ مرتبہ مولا علی شیر خدا دا بچپن ویچ نبی پاک نے جدو اعلان نبوت کیتا نا جی تے دعوت کیتی اپنے چاچے دے ویڑے کتے اے سنے ہو اپنے چاچے دے ویڑے دعوت کیتی اور دعوت بھی بڑی وڈی دعوت وچ عام بندے نہیں سن مکے دے چودھری مشرک سارے کٹھے کیتے وہ تبلیغ کرن واسطے انہوں دسن واسطے جدو سارے جمع ہو گئے نا جی جناب ابو طالب دے ویڑے آگے دسترخوان لگ گیا کھانا شروع ہون لگا نبی پاک اٹھ کے کھڑے ہوئے سبحان اللہ کائنات دے والی تیرے تے کائنات دی عزتاں قربان کر چھڑیے حضور اٹھ کے کھڑے ہوئے نبی پاک نے اٹھ کے فرمایا بھائی تسی سارے میری برادری آلے ہو اپنے بھی ہو تے غیر بھی ہو بنو ہاشم بھی نے تے دوسرے قبیلے آلے بھی نے تو انہوں بلان دا مقصد ہے سی کہ میں تو انہوں دسنا چاہنا بھی اللہ ایک کے اللہ بولے اللہ ایک کے اے ایمان توحید سب نال پہلا نبی پاک نے اللہ نو منوایا ہے کہ اللہ نو منو اللہ ایک کے اے مکے دے کافر 360 خدا بنا کے بیٹھے سن کعبے دے اندر 360 اے بارش والا ہے اے واما والا ہے اے پتر دین والا ہے اے دھی دین والا ہے اے فلانا کرنا والا ہے 360 جھوٹے خدا کعبے دے اندر بنا کے رکھے ہوئے سن پر جدو مصطفیٰ آئے ہائے جدو حضور آئے میں کہنا رولے ادوں بھی پے سن جدو حضور آئے سن تے رولے ادوں بھی پے سن جدو مولا علی آئے سن رولے ادوں بھی پے سن علل اعلان کہہ رہے ہیں بابا جملے سنیا جے اچھا جی اے ویکھو دعوت کی تھی حضور اٹھ کے کھڑے ہو حضور نے فرمایا سنو قل هو اللہ احد اللہ ایک کے او دا کوئی شریک نہیں تو اڑے خدا جھوٹے نے قسم خدا دی ایڈا وڈا جملہ سی اے جڑا میں پہ کہنا سوکھ ہے سننا سوکھ ہے کہ بندیاں دے منہاں تے کھلو کے سامنے کھلو کے بندہ انہاں دی مخالفت کرے تے سارا مکہ ایک پاسے ہوئے تے ہون بھی چودھری تے ہون بھی گل بات والے تو انہاں دے سامنے منہ تے کھلو کے انہاں پہ حضور آندے نے تسی جھوٹے ہو تھوڑی جرت دا کام ہے اے سننا سوکھ ہے جمعہ میں تقریر سن کے ٹر گئے تسی کسے کو 10,000 روپیہ لیا ہوئے نا تو وہ غلط بھی ہوئے تسی انہوں غلط نہیں کہہ سکتے تسی آندھو کہ آکھے نا دے سوٹ پیسے ادھر انہیں پیڑا بھی کرنا تسا انہوں چنگا ہی کہنا کیونکہ تسی وہ تھلے لگے ہو تسی انہوں نہیں کہہ سکتے وہ برا کام بھی کرے گا تسی کہنا چنگا ہی ہے کتے ناراض نہ ہو جائے ناراض ہو کہ دے میرے پیسے میں تیرے تے انے احسان کیتے سن کتھے گئے نہیں ہو حضور دی جرت سی کملی والے نبی پاک نے سامنے کھلار کے اے بابا جی چھوٹی گل نہیں بڑی وڈی سٹ ماری سی انہوں دے سینے تے انہوں نے کہا بھئی اللہ ایک کے اٹھ کے کھڑے ہو گئے انہوں نے کہا یا محمد بن عبداللہ ایک ہی پیانا ہے سانو تو گھر بلا کے ذلیل پہ کرنا ہے انہوں واسطے ذلیل سی نا بستی سی انہوں دے خداواں نو نبی پاک نے کہا وہ جھوٹے نے جنہ دے سامنے جھکدے سن جنہ دے سامنے لمیاں پیندے سن جنہ دے سامنے وہ نظرانے پیش کردے سن انہوں نے ڈائریکٹ کیا وہ جھوٹے جے اللہ ایک کے وہ وحدہ لا شریک ہے
ہوں اگوں ریئیکشن کی ہونا سی اس گل دا؟ اگوں بھی ریئیکشن وڈا ہونا سی، گل جو وڈی کیتی تے سامنے کیتی، منہ تے کیتی، ہوں اگوں ریئیکشن کی آیا ہے؟ سارے اٹھ کے کھڑے ہو گئے، انہوں نے کہا ابو طالب اسی تیرے منہ، ہائے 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 ہائے، اجے بھی کوئی منے نہ منے وہ دی مرضی، چاچے نو کہنے لگے بھی تیرے گھر آئے ہیں، تو میں چودھری مکے دا قبیلے دا سربراہ، اسی تیرے منہ نو تیرے بھتیجے نو کچھ نہیں آکھیا، تے اینو آخ وی انج نہیں کری دا، گھر بلا کے جتیاں نہیں ماری دیاں، گھر بلا کے بےزتی نہیں کری دی، گھر بلا کے انج دی گل نہیں کری دی۔ حضرت ابو طالب نے یہ نہیں آکھیا بھی چلو میں بھتیجے نو سمجھانا، ویکھو یار گل سمجھو نظر آ، گل دی قیمت۔ چاچے نے یہ نہیں آکھیا بھی تو پتر کی کہہ بیٹھا انہوں نے ایڈیاں وڈیاں بندیاں نو کیڑی گل کر بیٹھا تو، اے ناراض ہو گئے تو پھر تو کی کریں گا؟ چاچے نے آکھیا گل سنو، کی بیان دے؟ انہوں نے کہا تواڈے بھتیجے نے گل کیتی ساڈے خداون، سرے عام گل کیتی، گال کڈی، گال ہی سی نا، کسے بندے نے تو آکھے وے تو جھوٹ بولیا، تو جھوٹا ہے، تو انہوں کنا غصہ لگنا؟ انہوں نے کہا انہیں گال کڈی ساڈے خداون۔ حضرت ابو طالب نے فرمایا اے بھی میرا بھتیجا تے گھر ہے میرا، یہ جو پہ آندا نا سنی جاؤ، کسے دی جرت نہیں میرے بھتیجے والا اکھ چوک کے بھی ویکھے۔ آئے ہائے اے وے طاقت کہ حضور اے نہیں کہ حضور اسی آنے جی نبی پاک امن، نبی پاک نے گل بھی انج کھڑک کے کیتی، حضور تو بڑا بہادر کیڑا جی، نبی پاک تو بڑا صادق تے امین کیڑا؟ حضور نے فرمایا جھوٹے نے ہو، میرا رب سچا ہے۔ انہوں نے کہا اساں نہیں روٹی کھانی، اساں روٹی ویکھو نا روٹی اگے رکھی ہوئے تے بندے اٹھ کے ٹور جنا کھان جی اساں نہیں کھانی، تسی یہ گل کیوں کیتی؟ جدوں اٹھ کے چلے نا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دل وچ خیال آیا کہ کھانا بھی نہیں کھا کے انجی ٹور چلے نے تے مننے بھی نہیں، بغیر منن تو جا رہے نے، گل بھی نہیں مننے بغیر منن تو جا رہے نے۔ جدو ویکھیا نا حضور دے چہرے والوں علی مشکل کشا نے، آئے ہائے ہائے بابا جی توجہ فرما جے، باپ نے بھی عزت پہرا دیتا تے پھر پتر بھی مولا علی ہوئے ہیں، پھر پتر بھی شیر خدا ہوئے، پھر پتر بھی مشکل کشا ہوئے۔ بابا جملے سنیا جے، مولا علی اپنی جگہ تو ہی اٹھ کے کھڑے ہو گئے، ہاتھی جوڑ کے کھڑے ہوئے نے، عرض کیتی سونیا پریشان نہ ہویا جے، اگر ابو جہل نہیں مندا نہ منے، عتبہ نہیں مندا نہ منے، شیبہ نہیں مندا نہ منے، اگر سارا کفر نہیں مندا نہ منے، سونیا علی اج بھی تیرے نال ہے، علی کل بھی تیرے نال ہے۔ اس واسطے اعلان اج گونگے دے ممبر تے بیٹھ کے کہہ رہا علی علی کر تیرے دکھ مگے، رجب دا مہینہ تے کنجوسی نہیں کرنی، مولا علی دے نام تے بھی آکھنا ہے علی علی کر تیرے دکھ مگے جان گے، علی علی کر تیرے دکھ مگے جان گے، علی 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 من کن تو مولا فہذا علی مولا۔ مصطفیٰ نے فرمایا لوگو اے علی او علی جڑا بچپن وچ میرے نال کھلوتا ہے، سفر وچ بھی نال ہے، حضر وچ بھی نال ہے۔ مولا علی نے للکار کے فرمایا اے کافرو میں تونوں دسنا میرے محمد نو کلیانا سمجھے آ رہے، جے جڑا تیر نبی والی آئے گا اگے علی ہوئے گا، جھیڑا تلوار نبی تے آئے گی اگے علی ہونے گے۔ علی نے ساتھ دے کے 10 چھڑی آئے، کائنات آلیاں نبی ورگا آقا ورگا نبی کوئی نہیں، علی ورگا ویر کوئی نہیں۔ حضرات جملے لے جایا رے مولا علی دی شجاعت بہادر، تائیوں تے اعلان کہہ رہے ہیں علی علی کھارے تیرے دکھ مکے جان گے، علی علی کھارے تیرے دکھ مکے جان گے،
अली अली करे मौला अली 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 मौला। मेरे नबी ने अली नो गोद विच खड़ाया है, मेरे नबी अली दे नाल लेट दे रहे ने। हज़रात जुमले सुनिया ने, जिस्म नबी दा होंदा है, कदम अली दे होंदे ने, सीना नबी दा होंदा है। जरा जुमले सुनिया ने, नबी लेट दे सन, मौला अली नाल लेटना। नबी पाक दी 30 साल उम्र होई जदों मौला अली पैदा होए ने, जदों मौला अली दी विलादत होई है। लोगो 30 साल नबी पाक दी उम्र है ते जदों नबी ने ऐलान नबूवत कीता है, नबी दी 40 साल उम्र है, अली दी 10 साल उम्र है। अली ने 10 सालां विच दसिया है, मैनू बच्चा ना समझिया जे, मैं अज भी मुहम्मद दा शेर आए। जिंदाबाद अली अली है, भावें कोई मन्ने तो भावें ना मन्ने, अली अली है। ये दीवारां भी गवाही देंदियां ने अली अली है, ये पत्ते ये हवावां भी गवाही देंदियां ने मौला अली दी शान विच। 10 साल दी उम्र सी जदों काफरां दे सामने खलो गए, फरमाया किसी दी जरूरत ही नहीं साडे होंदियां कि हुजूर नूं कोई गल करे। फिर वेखो मैं किताब दे अंदर पढ़िया कि हज़रत अबू तालिब ने मौला अली शेर खुदा दी ड्यूटी लाई सी कि तू मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नूं कल्लियां नहीं छड़ना। दुश्मनी पै गई, पूरे मक्के च दुश्मनी पै गई, जदों गल जू कर छड़ी सारिਆਂ सामने, सारिਆਂ दे कुफर नूं ललकारिया नबी पाक ने, सारिਆਂ बुत्तां नूं ललकारिया, पूरी पूरी बरादरी, पूरे कबीले, पूरा मुशरक, पूरा काफर हजूर दे मुखालफ हो गए। तवज्जो करो, फिर अली पाक ने नाल ना रहना। इधर तवज्जो करो, मैं कहना अली पाक दी भी वखरी शान है यार, अली पाक दी भी वखरी शान है। नबी पाक ने खड़ाया मौला अली नूं, नबी पाक दे कोल लेटदे रहे ने मौला अली। और यार किसे दा बाप वली होवे ना ते लोग आंदे ने इहदे पुत्तर दी तरबियत भी चंगे बंदे ने कीती है, वो भी वली होवेगा, वो भी नेक होवेगा, वो भी नमाजी होवेगा। चल तेरे ते फैसला ही है, पूरी परिया पंचायत बैठी है, मैनू ईमानदारी ना दस। और किसे दी तरबियत गौस पाक करन तो ओदे नाल दा कोई नहीं, किसे दी तरबियत दाता अली हजवेरी करन ते ओदी कोई गल नहीं करदा। ओए किसे दी तरबियत बाबा बुल्ले शाह करे ते ओदी गल नहीं करदा। ओए उस अली नू सलाम कर जिदी तरबियत खातमुन नबीयीन ने कीती हुई है। जी किबला लख सलाम है मौला अली दी शान, तरबियत मुस्तफा ने की थी। फिर अली किवें ना बहादुर होंदे, फिर अली किवें ना शुजात होंदे, फिर अली किवें ना आला होंदे, फिर अली किवें ना अरफा होंदे। तरबियत हुजूर ने की थी। नबी पाक तो सच्चा कोई वड्डा है वे, नबी पाक तो वड्डा कोई अमानतदार है वे। सुनो, नबी पाक ने तरबियत की थी। फिर अली पाक बचपन में ही आपने शौक सी जंगां दा, बचपन में आपने शौक सी, आप जंगां दे जनाब वाला बड़ी खुशी दे नाल जेड़ा ना काम करना, तलवार चलानी, तीर चलाने। फिर वेखो ना तरबियत करते रहे हजूर। जो हज़रत अबू तालिब दुनिया तो टुर गए, माँ भी जल्दी टुर गई, तो फिर कौन रह गए? हजूर ही रह गए ना। हजूर एक दिन नबी पाक फरमांदे ने, अली एक वो वेला सी जदों मैं तेरे बाबे दे वेड़े सा, फिर वो वेला आया जदों तू मेरे वेड़े आया। हजूर मौला अली दी शान ते मकाम कुरान पे बयान करदा है। आप ही भुखियां रह के लोगों को लंगर खुआ छड़िया। गल सुनियो, आखिरी गल कर लगा। हजूर मौला अली दी सखावत और आप दे बच्चों की सखावत, पुत्र सखी ते बाप भी सखी, ते बाप सखी होवे तो औलाद भी सखी, ते जे बाप कंजूस होवे तो औलाद भी कंजूस। सुनियो, एक साहिल आ गया, चलो एक गल होर देन च आ गई, पहला वो कर लीए, मतलब वो भुल ना जाए मैनू।
ਆਪ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਜਾ ਰਹੇ, ਅਸਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਸੀ ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਆ ਗਿਆ, ਉਹ ਯਹੂਦੀ ਸੀ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਵੀ ਚਲੋ ਮੈਂ ਕੋਈ ਸਵਾਲ ਪੁੱਛਣਾ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵੀ ਇਲਮ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਨਾਂ ਕੀ ਹੈ? ਕੀ ਹੈ? ਬੋਲੋ ਜਿਹਦੇ ਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਹੈ। ਇਲਮ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਨਾਂ ਕੀ ਹੈ? ਅਲੀ ਸ਼ੇਰ ਖੁਦਾ। ਉਹਨੇ ਹੁਣ ਸਵਾਲ ਬੜਾ ਮੁਸ਼ਕਿਲ ਲੱਭ ਕੇ ਲਿਆਉਂਦਾ, ਆਪ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ ਜਾ ਰਹੇ ਮਸਜਿਦ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਚਲੋ ਮੈਂ ਲੇਟ ਕਰਨਾ ਵਾ, ਤੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿਣਾ ਵੀ ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਹੋ ਮੈਂ ਇਲਮ ਦੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਦਾ ਨਾਂ ਅਲੀ ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ। ਆਪ ਜਲਦੀ ਜਲਦੀ ਜਾ ਰਹੇ ਨਾ, ਤੇ ਜਮਾਤ ਦਾ ਵੇਲਾ ਵੀ ਕਰੀਬ ਸੀ। ਬੰਦਾ ਅੱਗੇ ਆ ਗਿਆ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਅਲੀ ਪਾਕ ਮੈਂ ਸਵਾਲ ਕਰਨਾ ਹੈ। आपने फरमाया जल्दी कर नमाज का टाइम है। उन्हें कहा जी सवाल, उन्हें अपने बड़ा मुश्किल किया। उन्हें कहा जी मेरा सवाल है वे कि केड़े वो जानवर ने जेड़े बच्चे देंदे ने ते केड़े वो ने जेड़े आंडे देंदे ने। ए जुमले सुनियो। हुण सवाल किड्डा वड्डा है। उन्होंने पता सी मौला अली गिण के दसणगे भी ए भी मझ गां फलाना फलाना कां चिड़ी ए गिण के दसणगे तो टाइम तो लगता है ना जी, लगता कि नहीं लगता। सवाल वेखो बड़ा वड्डा सी। उन्हें मौला अली मुश्किल कुशाह नूं पुछया भी दसो हजूर वो केड़े जानवर ने जेड़े बच्चे देंदे ने ते वो केड़े ने जेड़े आंडे देंदे। बड़ा मुश्किल सवाल सी। फिर अगे भी शेरे खुदा सी, अगे भी इलम दा दरिया सी है, अगे भी शहनशाह वलायत सी। आपने एक सैकंड दे विच जवाब दे छड़िया जल्दी जल्दी। उन्हें क्या की पूछा? उन्हें कहा जी दसो केड़े जानवर ने जेड़े बच्चे देंदे ने जेड़े आंडे देंदे ने। गिण के दसणगे अली पाक। अली पाक ने फरमाया सुन, जिन्हां दे कन्न बाहर होण वो बच्चे देंदे नहीं, जिन्हां दे अंदर होण वो आंडे देंदे ने। हुण सोच लियो तुसीं भी बह के कई बंदे हिसाब लाण लग पैणे कारी साहब ने सही आख्या कि गलत। बंदे हिसाब ही लाण लग पैंदे ना विच बह के। हुण तुसीं भी हिसाब ला लियो, क्योंकि मैं नहीं कहा मौला अली ने आख्या। जे मैं आंदा तो हो सकदा मैं झूठा हुंदा, मेरी तहकीक च फर्क हुंदा। जिन्हां दे कन्न बाहर ने ते जिन्हां दे अंदर ने आंडे देंदे ने। हुण तहकीक कर लो तुसीं, अली दा इलम है। हाय हाय हाय, अली दा इलम है। वो हैरान होंदा रह गया। मौला अली अगर मस्जिद टुर गए। फरमाया तुहानू नहीं पता कौन खलोता है? कौन खलोता है? ये कौन खड़ा है जिहदे बारे अल ऐलान कह रहे हैं? नबी दा वीर ए सोना अली है, नबी दा वीर है सोना अली है, नबी दा वीर है सोना अली है। हो कौन? मौला अली जी दे बारे कुरान गवाइयां दवे। अली सखावत दा शहनशाह, अली सखावत दा बादशाह। कौन? मौला अली जी दे बारे नबी आखन शुजात दा बादशाह अली है, शुजात दा रहनुमा अली है। हजरात जुमले सुनिया जे कौन? मौला अली ने मदीने दा शहर होवे मंगता आ गया, आखन लगा मैनू भुख लगी है, मैनू भुख लगी है। किसी ने आखिया मदीने दे फलाने चौक दे अंदर एक दस्तरखान लगा है, दस्तरखान लाने वाला कोई आम नहीं, जिदा ना इमाम हसन है। क्या बात है, क्या बात है। दस्तरखान लाया मदीने दी गली च। किथे लाया? मदीने दी गली च, मदीने दे चौंक च। वे जेड़ा आवे वो भी खावे, जेड़ा आवे अपने ना खान, सिर्फ जेड़ा आवे वो ही खावे। ऐ इमाम हसन दे दस्तरखान दी शान है। दस्तरखान लग गया, दुनिया ने आना रोटी खानी, जो पकदा सी खाना नाल भी लै जाना। वो मंगदा आया, सवाली आया, उन्हें कहा भुख लगी। उन्हें कहा दस्तरखान लग गया, जा रोटी खा जिन्नी मर्जी, जिन्नी मर्जी रोटी खा। इधर तवज्जो करिया जी। फिर इन्हां सखियां दा मुकाबला कौन कर सकदा? असी एक जगह ते गए ते उथे उरस की तकरीब सी। तो वह जो जनाबे वाला चावल थोड़े थोड़े उन्हें दिते प्लेट में, तो जेडे अगे थोड़े शुरते सन ना अगे जेडे हैं, वो किसी ने बेचारे उन्होंने भुख ज्यादा लगी होनी, उन्हें कहना होर लिया दो। उन्हें कहा होर तेरा रज नहीं होया? ये अगे जेडे शुरते तेरा रज नहीं होया? मैं क्या सखावत दे शहनशाह दा नां अली उल मुर्तज़ा है। जेडे ऐने के चौल दे के दूसरी बारी देन लगे गुस्सा करन, वो केड़े सखी ने? सखावत एवं नहीं, सखावत सखावत बड़ी दूर है। सखी पुछदा है होर तो नहीं चाहिए, सही पुछदा भी नाल भी दियो, खाओ भी तो नाल भी दियो। मैं दसन लगा जे गल है, सुनियो। अच्छा जी, वो साहिल आ गया। अज इंज उन्हें मदीने का चौंक मुड़िया ना चाचा जी, इंज मदीने का चौंक
تے رستے وچ نا چونک دے وچ ایک بزرگ بیٹھے نے چادر دی بکل مار کے سکی روٹی ہے پانی وچ بھگوندے نے انہوں چباندے نے چبائی نہیں جاندی مینوں دس ایمانداری نال کڈی کو سکی روٹی ہونی ہے جیڑی اس علی کولوں چبائی نہیں جا رہی کسے نے پوچھیا سی مولا علی نو علی جی تھوڑے کول ایک روٹی چبائی نہیں جاندی بھی تے خیبر وچ انج ہاتھ نال ہی دروازہ پٹ کے پراں سڑ چھڑیا سجے تے مولا علی نے گل واضح کر مولا علی نے فرمایا سنو لوکو اے جڑی ہون پہ روٹی کھانا اے علی دی اپنی طاقت ہے جدو خیبر دا دروازہ چکیا سی محمد دی طاقت نال چکیا ہویا سی اے سنیا جے وہ آ گیا انہیں کہا بابا سکی روٹی پہ کھانا مدینے جیڑا بڑا دسترخوان لگا تینوں نہیں پتا مولا علی سر جھکا کے کہندے نے سانو پتہ ہے آئے ہائے سانو پتہ ہے انہیں کہا بابا روٹی نہ کھا میں چلا ہوں کھان ایک ادھی تیرے واسطے بھی ہوندے لے آواں گا چھڑ دیا انہوں کھایا تیرے کچھ بائی نہیں جانی آپ خاموش ٹر گیا ہوں دسترخوان لگ گیا سخی دا نام حسن ابن علی ہے سبحان اللہ او بھی نصیباں والے جنہاں دی زبان جو سبحان اللہ آ جائے حسن ابن علی شہنشاہ سخاوت دسترخوان لگ گیا ہن روٹی کھان لگ ادھر ویکھو وہ بندیاں دی عادت ہوندی ہے نا وہ نال روٹی کھائی جائے تے نال ایک روٹی پھڑ کے نا انہیں کپڑے چ لپیٹ کے تے انج نال لا لی انہوں پتا سی پتہ نہیں دوسری بار لبنی ہے کہ نہیں لبنی وہ گجا سی کسے اور دربار دا انہیں بابا جی انج روٹی نا کپڑے چ لپیٹ کے نا جو بکل چ لے لئی ان سخیاں دا شہنشاہ سخاوت دا بادشاہ امام حسن تے چکر لاندے سن کسے نوں کوئی گھٹ تے نہیں لبا دیو وہ ویکھیا تے انہیں روٹی انج نال لائی امام حسن دے مونڈے تے ہاتھ رکھ کے نا کہن لگے بیلیا کھا لے ہیں جنی کھان ہوندی آ تے جنی نال چاہیدی ہوئی وہ بھی لے جائیں جنہیں نال چاہی دی ہوئی وہ بھی لے جائیں اچھا انہیں کہا جی واقعی دیو آپ نے فرمایا دیاں گے انہیں کہا اچھا جی یہ پہلی باری دسترخوان وینے پہ انہیں روٹی کھا لئی تے دو روٹیاں چکیاں انہیں کہا جی زیادہ نہیں چاہی دیاں میں ایک فقیر ویکھ کے آیا گلی وچ بیٹھا او سکی روٹی پہ کھاندا سی تے او دے کو روٹی چبائی نہیں سی بھی جاندی تے میں او دے واسطے لے کے جا رہا ہن امام حسن نے بھی نہیں دسیا بھی او جدے بارے توں بیانا ہے چل جا لے جا ایدہ توجہ فرمائے جی انہیں بابا جی انج روٹی بکل نہ لائی اوئے ہوئے ہوئے انج روٹی بکل چلائی نا تے بکل چلا کے نا جلدی جلدی پہ جاندہ ہے کتے او بزرگوں سکی روٹی نہ کھا لین کتے او دے نالی پیٹ نہ بھر لین تے میں تازی روٹی لے کے جا رہے ہیں سجری روٹی لے کے جا رہے ہیں جدوں حضرات جملے لے جایا جے جدوں سائل نے روٹی لے کے دوڑ دا مولا علی دے سامنے آگے آئے کہن لگا بابا میں بڑی تازی روٹی لے کے آیا ہوں سجری روٹی لے کے آیا ہوں انہوں چھڑ دے پتہ نہیں کنیاں دنوں دا بھکھا ہونا ہے پتہ نہیں کنیاں دنوں دی روٹی نہیں کھادی ہونی فقیرہ میں روٹی لے کے آیا مولا علی نے چہرہ اٹھایا ہے کہنے لگے دس کدے دسترخوان تو لے کے آیا ہے آندہ ایک شہنشاہ ہے ایک مدینے دا سخی ہے جدا نا حسن جدا نا حسن جدا نا امام حسن او دیندہ بھی ہے رجاندہ بھی ہے او دیندہ بھی ہے رجاندہ بھی ہے حضرات جملے لے جایا جے بڑیاں تعریفاں پہ کردہ ہے علی پاک نے فرمایا روٹی نال لے جا کہن لگا حضور کوئی غلطی ہوئی ہے معافی دے آ رہے علی جلال وچ آئے نے فرمایا سائل روٹیاں لے جا تو سانو جاندہ نہیں جیڑا اوتھے کھڑا ہے او پتر جیڑا ایتھے بیٹھا ہے باپ پتہ لگ گیا بابا جملے لے جایا رہے ہوتی بھکھیاں رہ کے بھی رجا گئے نے ہوتی بھکھیاں رہ کے بھی لنگر ونڈ گئے نے ہوتی بھکھیاں رہ کے بھی مخلوق نو لنگر کھوا گئے نے اے او علی سخی دا نائے پتر بھی سخی دا نا حسنے کیڑی صحابت دیاں گلاں کریے کیڑیاں شانہ دیاں گلاں کریے خود روزے رکھ کے خود روزے رکھ کے پانی نالے روزہ کھول کے روٹی منگن نالے نو دے چھڑ دینے انہاں نو 5 تنے آندے نے
ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਆਂਦੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਅਲੀ ਦੀ ਔਲਾਦ ਆਂਦੇ ਨੇ। ਭਾਈਓ ਦੀ ਅਲਲ ਐਲਾਨ ਕਹਿ ਰਿਹਾ ਸਹਾਵਤ ਦਾ ਨਾਂ ਪੰਜ ਤਣ ਪਾ ਕੇ। ਇਹ ਪੰਜ ਉਂਗਲੀਆਂ ਖੜੀਆਂ ਕਰਕੇ ਦੱਸਣਾ ਕਿਹਦਾ ਜ਼ਿਕਰ ਹੋ ਰਿਹਾ। ਸਖਾਵਤ ਦਾ ਨਾਂ ਪੰਜ ਤਣ ਪਾ ਕੇ, ਇਲਮ ਦਾ ਨਾਂ ਪੰਜ ਤਣ ਪਾ ਕੇ। ਬਾਬਾ जुमले सुनिया जे फरमाया ओ मेरा पुत्र कहन लगा अली जी मैनू माफी दे दिया रे। पुत्र लंगर वंडदा है, प्यो सुकियां खांदा है। फरमाया ए ते दसना चाहने आ असी सुकियां खा के अपने नबी दी उम्मत नो सजरियां खवा छड़ियां। जी यही तो दसना चाहते हैं, असी आप ही सुकियां खा के ते मखलूक खुदा नू ताज़ी रोटी, केड़ी ताज़ी रोटी ते दस्तरखान दा ना दस्तरखान इमाम हसन। इमाम हुसैन दी मैं गल करा तो वो भी सखावत दे दरिया ने, इमाम हसन दी गल करा तो वो भी सखावत दे दरिया ने। कोल रखिया ही कुछ नहीं, कोल संभालिया ही कुछ नहीं, जो आया तकसीम कर छड़िया, जो आया लोगों नू वंड छड़िया। ये मौला अली दी विलादत दा दिन सी 13 रजब। किधर 13 रजबुल मुरज्जब आन वाली है ना जी। ते असी तो खुश हाँ। मैं तो आना सड़े वो जड़ा मुनाफक है, जड़ा अली पाक नू नहीं मानदा वो सड़े। असी खुश हाँ, असी राजी हाँ, क्योंकि साडे पीर दा नाम मौला अली है। साडे पीर दा नाम मौला अली है, साडे रहबर दा नाम मौला अली है। इस वास्ते हज़रात ज़ी वक़ार अल्लाह पाक के दुआ